السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، پاکستان نے بہت اچھے طریقے نال انڈیا نوں ہرایا تے ون کیتا۔ انڈیا نے بنائے 151، یعنی کہ 151 سکور، تے پاکستان نے بآسانی پورے کر لئے۔ تے اگے اک سین بڑا ناظرین دیکھن چ آیا گراؤنڈ چ کہ بابر اعظم دے والد صاحب رو رہے سی، لیکن رش کہہ لو وی ساڈی ملاقات نہیں ہوئی، لیکن اج ساڈے کول آئے نیں اوہ سٹوڈیو چ۔ ایڈا پاپا لئی پھردا ای تے دو تن کرا لا توں۔ ایسے نہیں کہتے ہوتے۔ میں اگر آپ کے پاپا کو کہوں، آپ کو برا نہیں لگے گا؟ اچھا چاچا جی، تسیں گراؤنڈ چ رو رہے سیگے تے تہاڈیاں اکھاں چ آنسو سی، کی وجہ سی؟ چاچا جی، میں پچھیا وی رو کیوں رہے سی گراؤنڈ چ؟ رویا میں ایس توں سیگا پتر، میرا کوئی پیر متھ گیا ایلے رش دے وچ۔ پیر متھ گیا؟ نہیں، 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 تسیں جدوں آنسو بہا رہے سی، اوہدی کی وجہ سی؟ اوہ خوشی دے آنسو سیگے۔ خوشی تہاڈے نال سی؟ نہیں۔ خوشی اس بات کی کہ ہم نے میچ ون کیا، ہم نے انڈیا کو ہرایا، انڈیا کو ناک کو چنے چبوائے اور انڈیا کو ہم نے شکست دی، اسی وجہ سے پاپا تھوڑے ایموشنل ہو گئے تھے۔ اچھا، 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 ویری گڈ۔ یعنی کہ خوشی دے آنسو سی، تسیں میچ جتے سی۔ کوہلی اوئے۔ ایہہ تہاڈے نال کون اے جی؟ کوہلی اوئے۔ کوہلی؟ ہاں جی۔ ایہہ چ سالن پاؤنا آپاں ہیں تھوڑی دیر ٹھہر کے۔ نہیں، یہ وہ والی کوہلی نہیں۔ ایہہ کیہڑی کوہلی اے؟ وراٹ کوہلی۔ اچھا، وراٹ کوہلی اے۔ میں کہیا شاید کوہلی، اکثر کہندے نیں وی ذرا کوہلی تھوڑا سالن پلیز۔ صرف میرے دل میں ایسی کوئی بات نہیں، میں صرف یہ کہہ رہا تھا کہ ان لوگوں نے ہمیں کچھ سمجھا ہی نہیں ہے۔ ہم نے ہمیشہ پیار محبت کے حوصلہ کریں پاپا۔ چاچا جی، نہ روو، بہت برے لگ رہے ہیں۔ ایسا نہ کہیں نا، میں نہیں برداشت کر سکتا میرے پاپا کو۔ اچھا جی۔ اچھا ناظرین، ذرا بابر اعظم صاحب نال ڈسکس کردے آں۔ پاکستان دے کپتان، تہانوں پتہ کہ بہت اچھے بیٹسمین۔ ایہناں دی ناظرین کور ڈرائیو کمال اے کہ پوری دنیا چ۔ تو مجھے کیول بتا دیا جائے کہ میں کب آؤں، کیونکہ میں انوشکا کو لینے جانا، وہ گئی ہے، تھوڑا کام گئی تھی، اپنے پیکے گئی تھی۔ او کوہلی! میں بالکل اس بندے کے اتنا خلاف ہوں، کیونکہ انوشکا کا میں بہت بڑا فین ہوں۔ ایہہ میرا رقیب ہیگا، میں انوشکا نوں اینا پسند کردا سی۔ What is the meaning of رقیب؟ اوہ رقیب کہندے جی، اوہ رکاباں نہیں پائیاں ہوندیاں اکثر گھوڑیاں نوں۔ Okay, okay. اچھا بابر اعظم صاحب، تہانوں پتہ کہ پاکستان دا ورلڈ کپ چ ریکارڈ بہت لو رہیا اگینسٹ انڈیا، کہ انڈیا جتدی رہی اے، لیکن ایتکی تسیں کی کیتا کہ تہاڈا آؤٹ وی کوئی نہیں ہویا، پلیئر we out کوئی نہیں ہویا تے سکور وی پورے کر لئے؟ کی حکمت عملی اپنائی سی تسیں؟ میں بھا جی منت وی منگی سیگی۔ کی چاچا جی؟ دس توں آپ ہی۔ پاپا نے نا وہ یہ کہا تھا کہ پاپا، اگر ہم پاکستان جیت جائے گا نا انڈیا سے، تو میں 2 کلو جو دلیا ہوتا ہے وہ تقسیم کروں گا۔ 2 کلو دلیا ونڈنا؟ جی بھائی، نہر دے وچ نالے میں پیدل جانا سیگا اگلے چونک تک۔ جی جی، حالانکہ نہر میں چوک نہیں ہوتا، لیکن پاپا نے جانا تھا۔ تے ناظرین، میرے نال تیسرے مہمان میرے وراٹ کوہلی، انڈین کیپٹن۔ رہنے دیں، رہنے دیں، اب آپ تعارف میرا رہنے دیں، میں بچے چھوڑ آتا ہوں، بعد میں کر لینا تعارف ہے۔ چلو رہن دے ناظرین۔ اچھا بابر صاحب، تسیں مینوں ایہہ دسو۔ نہیں، بات سنیں، میں بھی، ٹھیک ہے، ہم ہار گئے، جیت ہار جو ہے وہ ہوتی رہتی ہے۔ اچی نہ بول، میں دساں اپنے منڈے نوں۔ لیا میرا بلا تے پین لیا ذرا۔ ایسی بات کرتے، دیکھیں، جب ہمارا ان کے ساتھ ٹاس ہوا تھا تو سب سے پہلے ایہنے میرے کن دے وچ کہیا سی کہ بولنگ سانوں دے دے۔ بولنگ دی وجہ توں، صرف بولنگ لین دی وجہ توں تھوڑا سا یہ جیت گئے ہیں۔ ہمارا جو سنتشٹ میچ جو تھا ہمارا، وہ انک جو تھے وہ ہم نے جوڑتے گئے۔ جو روہت شرما کے آؤٹ ہونے سے، روہت شرما تو بس کرو، بس کرو۔ کوہلی نا، کوہلی، کوہلی۔ بس کرو، تمہاری انہی باتوں کے کارن یہاں پہ یدھ ہوگا۔ ہاں۔ چاچا جی، ساہ لوو تسیں۔ بھائی، اسیں جتے آں، میرا پتر۔ فخر نال ساڈے ملک دا نام روشن کیتا، اللہ۔ اور جب بجی بھائی نے وہاں پہ بتایا تھا، بتایا بھی تھا کہ بال میں پیس ہوگا اور اوس بھی گر سکتی ہے، تو اس لیے ہم نے پلان پورا کیا تھا۔ لیکن یہ کہ انوشکا دا نا پچھوں فون آن ڈیا سی، انوشکا نے سی ٹھیک ہے گھر۔ پچھوں تہانوں فون پچھے لایا؟ انوشکا ٹھیک اے، توں نہیں ٹھیک ہیگا۔ نہیں، نہیں، میرا مطلب یہ نہیں، میں بتانا چاہ رہا ہوں کہ وہ ٹھیک نہیں ہے، وہ اس لیے ٹھیک نہیں ہے کہ اس کی جو طبیعت خراب ہو گئی تھی، وہ تو گھر سے فون آ رہا تھا مجھے، میں نے انڈے لے کے دے کے بھی آیا تھا، لیکن طبیعت نوں کی ہویا؟ مینوں دسیا ہی نہیں گا اوہنے۔ اچھا، کوہلی صاحب۔ یہ کوہلی، پلیز، آپ میرا نام وراٹ کوہلی۔ ہاں، کوہلی۔ اچھا، تسیں ایہہ ہارن دی وجہ کی بنی؟ کوئی تہاڈے ذہن چ کی مسئلہ، کوئی تہاڈے نال زیادتی ہوئی اے کہندے تسیں؟ ہمیں گراؤنڈ جو ہے وہ انہوں نے چورس گراؤنڈ نہیں دیا، سب سے بڑی بات ہے۔ چورس گراؤنڈ ہونا چاہیے تھا۔ ہم نے کہا کہ وکٹیں ہماری ادھر لاؤ پرلی سائیڈ تے، ایہناں نے وکٹاں اپنی سائیڈ تے لائیاں تے اس وجہ توں اسیں ہار گئے۔ اوہ وکٹاں تے دونیں سائیڈ تے لگیاں سی۔ نہیں، نہیں، ایہناں نوں کہیا سی اکو سائیڈ تے لاؤ۔ میں اپنے منڈے نوں کہیا وی سی گھروں ٹین دیاں وکٹاں لے آ۔ کیہدیاں؟ ٹین دیاں، ساڈے ٹین دیاں ہے گھر۔ وہ کون سا ہم نے لینوں پہ کھیلنا تھا؟ انٹرنیشنل میچ ہے، ورلڈ کپ کا میچ تھا، ایسے نہیں ہوتا پاپا۔ لیکن میرے پتر نے فخر نال میرا سر اچا کرتا۔ تے رون کاہدے ڈئے کی؟ خوشی دے آنسو آ، خوشی ہے نا۔ میں کہیا بیٹے نے کتے کاویا لاتا تہاڈے۔ معزز اینکر، دیکھیں، ہار جیت جو ہے مقدراں دی ہوندی ہے، لیکن یہ دیکھیں، انہوں نے ہمارے ساتھ اتنی بڑی زیادتی کی، سوشل میڈیا پہ بھی ہمیں بہت زیادہ انہوں نے بے عزت کیا۔ کی کیتا ایہناں نے؟ یہ دیکھیں، تصویریں دیکھیں، یہ تصویریں لگانے والی ہے۔ میں مودا لیٹیا وا تے اوہ میرے کول ایہہ کر کے بیٹھی۔ چاچا جی، ایہہ زیادتی کیتی تہاڈے بیٹے نے، کیوں لوائیاں تصویراں چاچا جی؟ یار، پچھلی تصویر ایدھر کریں ذرا۔ اوئے، کڈی سوہنی لگ رہی اے تیری بھرجائی۔ تیری امی ہونی سی یار، کہندا کردا۔ یہ میرے سے ایویں نا اتیاچار نہ ہو جائے ان کا۔ او یار جا یار، اسیں فین آں اوہدے، فلماں ویکھی دیاں سی اسیں۔ کی آ تسیں جی ایہدے؟ جی، میں بات بتا رہا تھا کہ جب ہم نے پہلا دیکھا شاہین آفریدی، شاہین آفریدی جوائی تے جوائی آ، سوہرا وی سانوں لے ڈبیا سی۔ ایہدی وجہ توں، شاہین آفریدی دی وجہ توں اسیں میچ ہارے۔ دیکھیں جی، بال ایسے گھماتا ہوا وہ اس ہاتھ سے، الٹے ہاتھ سے وہ ایسے کراتا ہے۔ ڈزا۔ سجو آ، سجو جھوٹ۔ چاچا جی، اوہ کھبو ای آ، تسیں ٹیرے تاں نہیں کتے؟ اچھا، اچھا۔ وہ ایسے جب بال گھماتا ہے تو دیکھیں، بال اس طرف سے، یہ زیادتی ہے، یہ دیکھیں آپ۔ ہاں جی۔ بال کو گھوم کے، ہوا تیز ہیگی سی بھاجی، جیویں کنی دتی نا بال نوں ایہناں نے، ہوا جیہڑی انج نوں سی، اوہ بال وچ وکٹ دے بھجی۔ بابر اعظم صاحب، تسیں کڈی زیادتی کیتی، تیز گینداں کراؤندے رہے تسیں انڈیا نوں۔ میں نے، وہ جو شاہین آفریدی ہے، وہ اس نے پریکٹس کی تھی، یہ اللہ کا کرم ہے، اس نے جو پریکٹس کی، اس نے اپنے آپ کو پروف کیا اور اس نے کر کے دکھایا، اور یہی وجہ بنی کہ اس نے روہت شرما کو، اس کے پنٹ کو، سب کو آؤٹ کر دیا انہوں نے۔ Very good, very good. تے تہاڈے نال ناراض کیوں؟ تہاڈے نال گل کیوں نہیں کر رہیا کوہلی؟ او لے۔ چل حوصلہ کر اللہ پاک۔ یہ ایسے کرتے ہیں۔ جو اللہ نوں منظور، چل حوصلہ کر۔ نہیں، دیکھیں، میری بات سنیں، جب ہم کھیل بھی اچھا رہے ہیں، ہماری ٹیم بھی سٹرانگ ہے، ساری دنیا کہہ رہی، بجی بھائی نے بولا، شیمی بھائی نے بولا، اس کے بعد تو سہواگ بھائی نے بولا کہ انڈیا کی ٹیم سب سے بیسٹ جا رہی ہے۔ اوہ جیت دے نال جیہڑی بحث ہوئی سیگی شعیب نوں، کنا تسیں نیواں دکھان ڈئے او شعیب اختر نوں؟ وہ لوگوں کی اپنی بحث ہے، اوہناں دی۔ اوہ شعیب اختر دی یعنی کہ مہربانی اے کہ اوہنے کجھ کہیا نہیں۔ تہاڈے گھراں چ تھوڑیاں بحثاں ہوندیاں وا، ساڈے ایہدے نال بحثاں نال کی، اسیں تے کرکٹ کھیلن گئے۔ دیکھ جی۔ تے نالے اوہنے، اوہدی کی جرأت سانوں کہن ڈیا ہیگا کہ باپ باپ ہوتا ہے، بیٹا بیٹا ہوتا ہے۔ باپ باپ ہوتا ہے، بیٹا بیٹا ہوتا ہے۔ آپ کو ثابت کر کے دکھایا 1942، 93، 48، 1978 میں۔ کوہلی صاحب پہاڑے شروع کر دتے، 90، 80، 40۔ نہیں، نہیں، میرا مطلب 90، 80، 94 کا، 96 کا واقعہ ہے، جب سچن بھائی نے شعیب کو جو ہے پیدل پہ جو چار بالیں یہاں پہ کھائی تھی، بالیں کھا کے دکھایا تھا کہ دیکھو بیٹا بیٹا ہوتا ہے، باپ باپ ہوتا ہے۔ آپ کو یاد نہیں، آپ بھول گئے ہیں کیا؟ ہم بھول گئے ہر بات مگر تیرا یار کر نہیں بھولے۔ ہم بھول گئے ہر بات مگر 2020 نہیں بھولنے دیں گے۔ یہ جو چل اچھا، بابر اعظم صاحب، شاہین شاہ آفریدی مین آف the match ہویا۔ نام نہ لے اس کا میرے سامنے، مجھے نفرت ہے اس کے ساتھ۔ ایہنوں 5 منٹ اٹھا دیو، فیر ذرا بعد چ کہہ لو۔ تسیں ذرا پنڈوں ہوئے او، فیر اسیں گل کر لئیے کوئی۔ چپ کر کے بہنا وا۔ شاہین شاہ آفریدی اجے اوہ ہاف بازو شرٹ سی، پوری بازو ہوندی، اوہنے لوہے بانہہ آ اوہدی۔ موقع، موقع۔ اوئے موقع۔ موقع۔ اچھا بابر صاحب، مینوں دسو کہ مین آف the match ملیا شاہین شاہ آفریدی نوں، تسیں اوہنوں خوش ہو کے ایز اے کیپٹن تسیں کی دتا اوہنوں؟ شاہین آفریدی ہمارا مین بولر ہے جی، ماشاءاللہ اس نے جو کارکردگی دکھائی ہے اس میچ میں، پوری قوم کی دعائیں اس کے ساتھ ہیں۔ ہم اس کو جو بھی تحفہ دیں وہ اس کی کارکردگی کے سامنے چھوٹا ہوگا، تو میں انشاءاللہ کوشش کروں گا کہ وہ جو مانگے گا میں اس کو لے کے دوں گا انشاءاللہ۔ اور میں نے تو جڈیجا کو بولا بھی تھا، میں کہیا میں تینوں نویں بوٹ لے کے دیاں گا، اتنی اچھی کارکردگی۔ اور نویں بوٹ، اوہ چھکے چوکے والیاں کڑیاں نہیں ایتکی پائیاں تسیں۔ او چپ کر اوئے۔ اچھا، تہاڈے والد صاحب کیوں روئے سی گراؤنڈ چ؟ یہ خوشی کے آنسو تھے کہ ہمارا وہ جو بچپن کا تھا وہ سارا وہ یاد آ گیا پاپا کو۔ غمی کے بھی ہوں گے ایک دن، آپ دیکھنا۔ I will do my best انشاءاللہ۔ My team is Pakistan. Can we beat the Pakistan? یہ دیکھ لیں، میں پھر وہی باتیں کر رہا، میں نے منع کیا ہے۔ چاچا جی، کوہلی کوہلی نہ کہو، تسیں تاں منہ دیکھ کے کوہلی دا حساب نہیں نا، اوہدا ناں ہے کوہلی، ویرات کوہلی۔ سب سے پہلے تو میں ہاتھ جوڑ کر اپنی پوری جنتا سے، 12 بلے جوڑ کر اپنی قوم سے کھما چاہتا ہوں کہ میں نے یہ میچ جو ہے وہ پاکستان کے خلاف ہارا۔ مجھے آ تسیں اینیاں گلاں کر دتیاں وا میڈیا دے سامنے، لوکاں دے سامنے، لوک تہانوں سن رہے نیں، تے ایتکی تہانوں کی موت پے گئی، تسیں میچ ہار گئے؟ I would like to say this, the format of the T20, you know, very difficult format. So that's why I will say that Ajay Jadeja, جو ہمارا پلیئر ہے، اجے جڈیجا۔ جیدا۔ جڈیجا۔ جیدا۔ جڈیجا۔ ہاں، ہاں۔ ختیجہ، اے نہیں۔ محمود ہسپتال۔ جدیجہ۔ جڈیجا، وہ جو ہے نا، اوہدا نا سوہرا کھڑوتا سی سامنے، تے اوہدے سامنے اوہ شرماؤندا نہیں کھیڈدا نا، اوہ رولا وا۔ وی سوہرے نال تاش کھیلدا وا، کی کردا؟ اور وہ پانڈیا، پانڈیا کو میں کیا کہوں، وہ چوٹیں لگواتا ہے، اتنی چوٹیں، اس کے دل پہ بھی چوٹیں لگی۔ پچھلے دنوں ایک لڑکی کو پھول دیا اس نے، ٹھڈا مارا، اس نے منع کر دی، اس کے بھی چوٹ دل پہ لگی اور یہاں پہ اس کے چوٹ لگی۔ اچھا، اک منٹ، تہاڈے کول میں، بابر اعظم صاحب، تسیں پاکستان دے کپتان تے سینڈل پائے، کتے میاں چنو آئے او تسیں؟ یہ پاپا جب رو رہے تھے تو وہ گراؤنڈ میں ویسے ہی شوز میں نے چھوڑ کے پاپا کو چپ کروانے کے لیے آیا تو آپ کی کال آ گئی، میں ادھر کو آ گیا۔ تے بوٹ اوتھے ہی کر گیا نظام؟ وہیں وہ سنبھال لیں گے، کوئی ایشو نہیں ہے۔ تے اکو ہی جوڑا تہاڈے کول؟ نہیں، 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 میرے پاس ایک ہی ہے۔ اگلا میچ وی پیراں تے پٹیاں کرا کے کھیلنا تسی؟ اگلا میچ وی ٹف آ رہیا وا۔ وہ بھی آپ کو جیت کے دکھائیں گے۔ ہمارے کھلاڑی پرعزم ہیں اور انشاءاللہ قوم کی دعائیں ہمارے ساتھ ہیں اور ہم ٹف ٹائم دیں گے، وہ اگلا میچ بھی ون کریں گے ہم۔ کیا ٹف ٹائم آپ نے ہم کو دیا؟ آپ کو تمیز ہے؟ ٹف ٹائم کیا ہوتا ہے، آپ کو پتہ ہے؟ یہ دیکھیں، ان کی وجہ سے، ہاں۔ یہ جب گراؤنڈ میں ہم پریکٹس کر رہے ہیں تو یہ بالکل پراؤڈی غرور میں تھے کہ نیٹ پریکٹس نہیں کر رہے تھے کہ یار ہم جیت جائیں گے، یہ بچے ہیں، لیکن دعائیں قوم کی ہمارے ساتھ تھی تو ہم ان سے جیت گئے، یہ بھیگی بلی بنا دیا ہم نے ان کو۔ ایہہ کہندا وی تسی مینوں ایتکی ٹف ٹائل نہیں لے کے دتی، تسی ٹف ٹائل کیوں نہیں لے کے دتی؟ ٹف ٹائل نہیں ہوندا، ٹف ٹائم ہوندا۔ اوہ کیسا بھائی تیرا منہ آ؟ Tough time? ہاں جی۔ اچھا بابر اعظم صاحب، آہ تسی کوہلی نوں کدوں دا جاندے آ؟ میں ان کو بچپن سے جانتا ہوں جی، میں بچپن میں ان کے ساتھ کرکٹ کھیلتا رہا ہوں۔ اکٹھے رہے بچپن چ؟ کرکٹ کھیلتے رہے ہیں اکٹھے دبئی میں ہم نا، نیٹ پریکٹس اکٹھے کرتے رہے، کسی کا پتہ نہیں ہے۔ ایہدا وڈا بھرا میرا دوست آ، ڈونگا۔ ہیں؟ ڈونگا؟ آہو۔ ایہہ کنے بھرا نیں ایہہ؟ ایہہ چار پنج بھرا نیں، وڈے بھرا نال میری ماشاءاللہ سلام دعا سی بہت اچھی۔ کی ناں اوہدا؟ اوہ ڈونگا سیگا۔ اوہ ڈونگا، ایہہ کوہلی۔ ہاں جی۔ تے وڈا ہارڈ پارٹ اوہدے نال دا، اک دا ناں پوا وی سی۔ بچپن سے ان کو میں جانتا ہوں۔ اس کی ایک پھوپھی، اس کا نام چمچی ہے۔ اس کی آنٹی ہے، چمچی؟ آنٹی، اس کا نام کیتلی ہے۔ یہ ساری کراکری سی فیملی ہے یہ۔ اوئے، انج دی گل کرنی، ایہناں نے گھٹ ذلیل کیتا سانوں۔ کی ہویا؟ میچ ہار جاندا بندہ، ہار جت ہوندی اے۔ ایہہ انا دا مسئلہ بنا لیندے، سانوں سوشل میڈیا تے ذلیل کردے نیں۔ سانوں کدے کہن ڈئے ہیگے نیں کہ ایہہ باپ باپ ہوتا ہے، یہ وہ۔ ایہناں دا بندا، اوہ اک ایہناں دی اینکر، اوہ جیہدے چیل ورگے وال آ، اوہ سانوں علیحدہ ذلیل کردی رہندی ہیگی۔ اوہنے آ کے یعنی کہ ٹی وی تے کہیا، کیا آپ تیار ہیں ہماری قوم سے ذلیل ہونے کے لیے؟ انج دیاں گلاں بندیاں نیں ایہناں دیاں؟ آپ میری بات سنیں جی۔ اسیں پیار محبت نال تہاڈے نال رہنا وا۔ بات سنیں جی۔ کوہلی اوئے۔ ہارے اوئے، ایسے بھی کہیں۔ میں تے اپنے منڈے نوں وی کہہ دینا، منڈیا۔ دوپٹہ چھڈ میرا۔ نہیں، ایہہ نہیں میں کہنا پتر، ہن رو پیا وا تے ہتھ ذرا اگلے میچ چ ہولا رکھیں پتر۔ پاپا، اگلا میچ ان کے ساتھ نہیں ہے، پاپا، اگلا میچ ان کے ساتھ نہیں ہے۔ چل ٹھیک ہے، میں پچھلا لا کے ویکھی جاؤں گا۔ چاچا جی، تسی کتے کومے چ نہ چل جاؤ، ایڈا پچھے جان ڈئے۔ مڑ کے 7 روپے دی پیپسی لبھن لگ پاؤ تسی۔ اور سب سے پہلے میں اپنی قوم سے क्षमा चाहता हूँ। او توں چھما ہی منگی جانا، تیرے ہتھاں نوں کیہڑی کتے جک لگ گیا، کوئی گل وی کر لے۔ لیکن بات یہ ہے کہ دیکھیں، یہ ہمارے گھر والوں تک جا رہے ہیں، میں ان کی کوئی بھی بات نہیں بتا رہا ہوں، آپ کو پتہ نہیں ہے، یہ صرف اور صرف ہمیں بددعائیں لے کے ڈوب گئی ہیں، بددعائیں۔ ایہہ جیہڑا اسیں کساناں دے نال برا کیتا نا جی، اس وجہ توں میچ ہارے۔ اوہناں نال زیادتی تسی کیتی، کساناں دا حق بندا۔ ساڈے پنجاب دے کسان، انڈیا پنجاب دے جیہڑے کسان نیں جی، اسیں اوہناں نال زیادتی کیتی ہے، سانوں تاں کر کے شکست ویکھنی پئی۔ ایہہ ورلڈ کپ تک تسی کری جانی اوہناں نال، ہیں؟ نہیں، نہیں، ہم کوشش کریں گے، ہم کہیں گے اپنے مودی صاحب کو، ہم مودی صاحب سے کہیں گے کہ دو کپ تیز پتی والی چاہ جیہڑے سانوں پیا کے سانوں، تہاڈی مہربانی، نکل جاؤ کتے۔ اوہناں دا مسئلہ حل کر، نہیں تے انوشکا the phone کرا مینوں، میں کردا واں۔ انوشکا کا آپ کو پتہ نہیں ہے؟ وہ میری پتنی ہے، پتنی۔ چاچا جی، ایہدی وڈی بیگم آ اوہ۔ یار، لیکن میں اوہدا فین آں یار، مینوں بڑی چنگی لگدی یار۔ توں اوہدا فین، اوہدے کتے کمرے چ لگ، فیر باہر پھرن ڈیا۔ گل کرن دا مقصد ہے وا، ایہناں نوں چاہیدا وا کہ میچ جیہڑا وا دوستانہ وا، ایہہ نہ سانوں ذلیل کرن تے اسیں وی نہیں ایہناں نوں کردے، اسیں تے ذلیل کردے ہی نہیں، پہل ہمیشہ ایہناں نے کیتی آ۔ ہلے تے شکر ہے، اوہ جوائی بھائی ساڈا نہیں ساڈے متھے لگیا۔ اوہ کیہڑا؟ شعیب ملک۔ اوہ ثانیہ بھابی۔ تو دیکھیں، ہمارے ساتھ جو سراسر زیادتی اس حوالے سے ہوئی ہے، جب انہوں نے سب سے پہلے شاہین شاہ آفریدی کو لگایا، اس کے بعد انہوں نے حسن علی کو بال دیا۔ حسن علی کی بال میں آپ دیکھیں، وہ سیدھا سٹمپ پہ آ رہا ہے، ٹھیک ہے، یہ کوشش کریں، ریڑھویں بال نہیں کرا سکتا بندہ؟ ایہہ وچ گھنگرو پا لوے، تہاڈیاں کتے اکھاں چلیاں گئیاں۔ ڈالوال چھڈے ایہہ ساری ٹیم تہاڈی۔ ڈالوال چھڈے ہے یہ۔ یہ دیکھیں، ہمیں وسیم اکرم یاد کروا دیا جب اس نے بال کروائی، شاہین شاہ آفریدی نے ایسے کر کے، ایک منٹ، یہ میرے پیچھے سے بازو ایسے گھمانا یار۔ پھڑ بانہہ ایہدی۔ کتھوں؟ یہ ایسے گھما دینا، ایسے کر کے اس نے یار، جب ایسے ان ہوا ہے، مجھے وسیم بھائی یاد آ گئے۔ وسیم بھائی تے ہر بندے نوں یاد آ۔ میں क्षमा चाहता हूँ अपनी जनता से, मैं क्षमा चाहता हूँ। شمع نوں کتے علیحدہ جنتا کرا دے، اوہدی شمع ہی منگی جاندا۔ او پتر اوہنوں ایتکی نا، او پتر اوہنوں شعیب ملک نوں بھیج دئیں میرا پتر۔ کیوں، کی گل پاپا، میری اکھ لگ جاندی وچ؟ ہیں، اوہ تیرے نال اوہ آ جائے نا پتر۔ تیرے زبان نوں کی ہویا؟ زبان دا انگوٹھا ٹٹ گیا؟ چل ٹھیک آ پتر، اوہ وی ٹھیک آ۔ اچھا، پرات کوہلی صاحب، ایہہ شعیب ملک اور ثانیہ مرزا دی جوڑی کیسی ہے تہانوں؟ میری نونہہ آ، ساڈے ملک دی نونہہ آ اوہ۔ خبردار، ساڈی میرے پتر دی بھرجائی آ۔ وہ ہمارے ملک کی بیٹی بھی ہے، یہ بھی مت بھولیں آپ۔ تہاڈے نال تعلق ختم آ۔ آپ دو نا، آپ کو پتہ نہیں، ہماری قوم کی بیٹی کو آپ ایسے کہیں گے؟ اوئے ساڈی نونہہ آ، ساڈی ہن غیرت آ، بڑا تیرا گندی کھرلی ورگا منہ آ۔ اوئے کوئی نہیں، میرے پاپا نوں انگل نہ کریں، میں اس قسم دا تیرے ہتھ لودا کراں گا، میں تینوں چھنی کر دیاں گا۔ اوئے آلوآں تھلے نکلے چوہے، میں تیرے چپیڑاں مارنیاں، توں ہن گل کیتی۔ کیسا مدری کیڑی ورگا منہ آ، میں انج کر کے ویکھیں گا توں سارے پاسے، کوہلی میرے کول بچ جا بس۔ میرے کول پاٹی بندوق ورگا منہ نہ چلا لئیں، میں تینوں کہن ڈیا واں۔ اوئے جگتاں ساڈے وی حصے چ آئیاں، اسیں کر سکدے، توں نہ کر، تیرا کسا کھنڈے خسرے ورگا منہ اے۔ بس کر دے کوہلی، پاپا توں بے فکر ہو جا۔ ٹھہر جا۔ خسرے نوں طلاق ہوئی ہوندی آ اوئے، جان دے خسرے نوں اوئے۔ خسرے کو طلاق کیسے ہو سکتی ہے؟ یہ دیکھیں کتنی بدتمیزی۔ تسیں ہار سکدے او؟ ہاں۔ تے خسرے نوں وی طلاق ہو سکدی اے۔ اوئے تیرا لاوارث دنبے ورگا منہ آ، کوہلی جان دے، معافی دے دے۔ تہاڈے تے نام ہی نہیں صحیح، اوہ پانڈیا دیکھیا تسیں کیسا نام آ پانڈیا والا، دیکھ لو یار۔ اوئے اپنا منہ ویکھو، دنبے دی چکی چ پیسے جوڑے ہوندے آ اوئے۔ اوئے میں تمہیں جیو پاپا، جیو۔ جیو۔ اوئے میں کہنا تیرا کیسا پاٹی جراب ورگا منہ آ، توں آرام نال چاچا بہہ جا، میں تیرا تائیو، تائیو پھکیاں کر رہیا تہاڈا۔ کوہلی پھکا ہو گیا، اوہ کوہلی ہار کے پھکا ہو گیا۔ تہاڈی قسمت سدھی آ کوہلی، کتے سعید اجمل اج ٹیم چ ہوندا، اوہنے فیصل آبادی سی، اوہنے مار مار تیرے کن لال کر دینے سی۔ ابھی میں بلاتا ہوں اجے جیدے کو، میں ابھی بلاتا ہوں جیدے کو۔ جیدے ٹنڈے نوں۔ اوئے اجے جدیدا۔ اجے جیدا۔ بلا لا، اے بلا لا، توں اوہنوں بلا لا، کر لوے جگتاں۔ بلا لا، اوہ بڑا کتے شوقی خاصا منڈا وا، بلا لا توں۔ دیکھیں، دیکھیں پتر، بھنڈ آ پورا، ویکھیں تینوں چپیڑاں ماردا۔ بڑا کتے کپل شرما سدھو والی جگہ بہندا وا، بلا توں اوہنوں۔ اوئے اڈ کے جگت ماردا وا، 9-9 فٹ توں جگت انج کیچ کر لیندا وا۔ دیکھیں جگتاں ہی مار سکدے، چوکے چھکے نہیں مار سکدے۔ چوکے چھکے مارو، چل۔ یار، آپ کو بھول گیا، آپ کو ہسٹری اٹھا کے دیکھیں جو پاکستان کی ہسٹری ہے، آپ لوگوں نے کس طرح بے دردی سے ہم نے آپ کو ہرایا ہے، آج آپ کے جگتیں مار رہے ہیں آپ۔ اینکر جی، میری تہاڈے کول اپیل آ، اگر تہاڈے کول روپیہ 100 ودھ ساڈے کول لینا، اگلا ورلڈ کپ تسیں جگتاں دا کراؤنا ای آ، میں کرکٹ دا نہیں کراؤنا۔ اچھا جی۔ ایہناں نوں کہو آ جاؤ جنا مرضی۔ اوئے بکرے دی پوچھ نال جالے لاہے ہوندے آ۔ ایہہ کی کہہ رہیا؟ بکرے دی پوچھ نال شیو نرم کیتی ہوندی، ایداں ای کرو پاپا جی پوچھ تے۔ چلو۔ اوہ پوچھ نال گاڈی پچ کھیڈے ہوندے آ اوئے۔ اوئے پوچھ بھیوں کے کھادی ہوندی اوئے۔ اوئے پوچھ تے پیر رکھ کے کھالا پار کیتا ہوندا۔ اوئے پوچھ گروی رکھ کے قتل کرایا ہوندا وا۔ پھکا، پھکا۔ پھکا، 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 تاڑیاں۔ ناظرین، تہاڈے سامنے کوہلی پھکا ہو گیا۔ پرات کوہلی پھکا ہو چکا ہے۔ ادھر پانڈیا، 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 پانڈیا۔ بلا لا، بلا لا، پانڈیا بڑا اودھر دا ٹیڈی آ، بلا لا۔ اوئے، اوئے، اوہ کوہلی، اوہنوں کہہ آؤندا ہویا سون حلوے دا ڈبہ پھڑی لیاوے۔ اوئے، اوہ ملتانوں نہیں آؤنا، اوہنے انڈیا چوں آؤنا وا۔ پانڈیا، گجرات سے وہ لڑکے لے کے آؤ جو تم گجراتی میں جگتیں مارتے ہو نا تم، وہ والے لڑکے لے کے آؤ جلدی سے۔ بڑا دھوانکھے چوچے ورگا منہ آ تیرا کوہلی۔ ہائے۔ بجی بھائی، بجی بھائی، جگتوں کا مقابلہ شروع ہو گیا، جلدی کر دے۔ ہم کرکٹ میں تو ہار گئے، جگتوں میں تو جیت کے دکھائیں ان سے۔ چلو آ جاؤ، جلدی سے آؤ، جلدی آؤ۔ بابر صاحب۔ ہاں جی۔ اوہ کوہلی کی کہہ رہیا وا؟ ایہنے ایداں ای کہنا وا، ایہہ کچھ وی نہیں کر سکدا۔ توں اگلے میچ توں سانوں جتانا فیر۔ پاپا، اگلا میچ ایہناں دے نال نہیں ہیگا، پاپا جی۔ ایہناں نال نہیں؟ نہیں، کسا دہی دا کونڈا ہوندا تہاڈا اگلا میچ۔ اگلا وی ایہناں نال ای رکھدا، ایہناں نوں۔ اوئے، درخت تے ککڑ اگیا ہوندا وا۔ میں کہہ رہیا واں، تسیں میرے نال گل کرو، تسیں آپس چ پیو پتر ٹھیک ہوئے ہو۔ اوئے ٹھہر جا کوہلی، اوئے سنڈ والا چوچا ہوندا، صبر کر جا، توں پھکا وا، کوہلی پھکا وا۔ کوہلی پھکا، کوہلی پھکا۔ چاچا جی، گل سنو۔ چونج والا سپ ہوندا وا، میں تینوں کہن ڈیا واں، بابر ٹھہر جا، 1 منٹ میری گل سن لے، میں تینوں کہتا۔ اوہ چوچے نوں میاں مٹھو کہیا ہوندا اے۔ چاچا جی، تسیں اوہدا کوئی علاج کرو، ایہہ ڈبل سلنسر گینڈا ہوندا، پھڑو اوہنوں۔ یار، میرے پاپا نوں نہ جگتاں۔ اوہ تہاڈے پاپا نیں؟ ہاں، اوہ میں سوہرا نال لئی بیٹھا، پاپا ای اے میرا۔ تینوں پتا نہیں میرا پتر قوم the hero آ۔ کیہڑا؟ میچ جت کے فخر نال ایہنے میرا سر اچا کیتا، میں گراؤنڈ چ رونا پیا سیگا۔ ایہنے تہاڈا سر فخر نال اچا کیتا؟ آہو۔ تے فخر دی تے واری نہیں آئی۔ یس، یس، یس۔ اوئے، ساڈی گل آ۔ اوئے آہو، توں نہ کوہلی۔ فخر ساڈے ولوں آ۔ اوئے، ویل مچھلی چ بسترے جوڑے ہوندے آ، میں تینوں کہن ڈیا، آرام کر جا۔ اللہ معافی دے، توں مینوں دماغ نہ میرا خراب کر۔ ویل مچھلی دے اتے کرسی رکھ کے سفر کیتا ہوندا اے۔ سچی بھائی، سچن بھائی، جلدی سے جگتوں کا مقابلہ ہو گیا، کبابش دے ڈیرے تے آئیو جلدی جلدی یار، تہاڈی مہربانی۔ سچن کول جگتاں ملاؤن ڈیا چھوٹا ای جیہڑا مدرا خسرا ہوندا، اوہ اینج لگدا کولر رکھیا تھڑے تے۔ سہواگ بھائی، جگتوں کا مقابلہ شروع ہو گیا، جلدی آنا۔ لو جی، کہندا ساگ دی میں پلیٹ منگا رہیا، تسیں کھا کے جانا۔ اوہ کہن ڈیا کہ میں تعویذ اگلے میچ دا پا چکیا سیگا، میرے ذہن چ نہیں سی، میں اس میچ دا پاؤنا سی، تاں ہار گئے۔ جی اینکر صاحب، تسیں ماشاءاللہ موٹر سائیکل نے لد کیتی ہوندی اے، تسیں کیوں نہیں بولن ڈئے؟ تسیں وی دیکھ لو، ماشاءاللہ یامے نے پٹھے کھادے ہوندے یار، ایہہ سمجھاؤ ذرا۔ میں کہنا چونج والا سپ ہوندا وا۔ یہ دیکھنا، یہ دیکھنا بابر، اس بار تمہیں بتا دوں گا۔ موقع مل گیا نا تمہیں، موقع، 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 موقع۔ پاپا، آپ ہی گائیں نا۔ چوکا۔ لو ناظرین، ایدھر موقع ٹھوکا تر پیا وا۔ تے جسٹ اک فن سی جیہڑی کرکٹ اے ناظرین، اوہ کرکٹ دی جنگ جیہڑی گراؤنڈ دی حد تک ہوندی اے۔ ایہدے چ ہمیشہ پیار محبت نال رہنا تے دیکھ رہنا سجاد جانی آفیشل۔ اپنا بہت رکھنا خیال۔ اللہ حافظ۔